الله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا سید الانبیاء امام الانبیاء پیکر حسن جمال صاحب شرف و کمال منبع رشد و ہدا والی والتہا امام القبلتین امام الحرمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس ہے. میرے بھائیوں دوستو، یہ آیت کریمہ مقدسہ مطہرہ تلاوت کی ہے، اس دے اندر اللہ رب العالمین ایمان والیاں مخاطب نے کیا ایمان والو جڑے لوگ اللہ تے ایمان لے آئے اللہ دا ذکر کرو، بہت زیادہ ذکر کرو جس طرح ذکر کرنے دا حق ہے. وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اللہ دیاں تسبیحاں بیان کرو صبح اور شام. آج میں ایک وظیفہ جو زبان کو ادا کریے تے نہ زبان کو تکلیف ہوندی ہے، نہ وقت لگتا ہے، نہ ٹائم لگتا ہے، لیکن اس دی فضیلت اتنی ہے کہ ایک پلڑے دے اندر 7 زمینہ 7 آسمان رکھ دیتا جائے اور اس ایک چھوٹے جے وظیفے میں 2 الفاظ والے وظیفے میں ایک پلڑے دے اندر رکھ دیتا جائے تو اس پر وظیفے دی زیادہ فضیلت ہے. وظیفے تے اسی اپنی زبان کو ادا کر لینے ہاں، لیکن انہاں وظائف دے معنی نہیں سمجھتے کہ جے اسی الفاظ اپنی زبان کو ادا کرنے ہیں، ان الفاظہ دا معنی کیا ہے، مطلب کیا ہے. تسبیحاں بڑیاں کر لیاں، تسبیحاں پھیر لیاں، لیکن معنی دا کوئی پتہ نہیں ہے ان الفاظ دا معنی کیا ہے، کہ الفاظ سانوں کی مخاطب نے. ایک وظیفہ سبحان اللہ کہ اللہ تو پاک ہے، زبان کو ادا کر دیتا، لیکن معنی نہیں سمجھا کہ اس الفاظ دا اس وظیفے دا معنی کی سی. جڑا بندہ اس لفظ دے معنی کو سمجھ لے وہ بندہ ساری توحید سمجھ جائے گا کہ ان الفاظ دی فضیلت کیا ہے اور ان الفاظ سانوں کی مخاطب لے کہ سبحان اللہ، اللہ تو پاک ہے. کس چیز تو پاک ہے؟ اللہ تو ہر شراکت، ہر شریک کی شراکت تو پاک ہے. اے اللہ سی کھانے تو کھاون تو پاک ہے. اے اللہ سی پینے تو پیون تو پاک ہے. اے اللہ سی سو جانے اللہ تو سوون تو پاک. اے اللہ سی محتاج اللہ تو محتاجی تو پاک. اللہ سی کمزور تو کمزوریاں تو پاک ہے. اے الفاظ اگر سی معنیاں
گے تو انسان ساری توحید سمجھ آ جائے گی کہ اللہ تو پاک ہے، اللہ تو ہر شریک تو پاک ہے، اللہ ساڑھے ماں باپ ہے، اللہ تو ماں باپ تو پاک ہے، اللہ ساڑھی اولاد ہے، اللہ تو اولاد تو پاک ہے، اللہ تو ہر چیز تو پاک۔ جو انسان انہاں لفظاں دا معنی سمجھ جائے کہ انسان ساری توحید سمجھ آ جائے۔ فضیلت بہت زیادہ ہے لیکن انسان نہ الفاظ دے معنی بھی سمجھے۔ اے نہیں کہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر سودا پڑھ رہی ساری جاڑے وظیفے کرتے معنی کا پتہ ہی نہیں کہ میں اپنی زبان کو انہیں ادا کی کیتا ہے۔ مجھے پتہ ہونا چاہیے کہ جو اپنی زبان کے الفاظ جاری کراں ادا کراں تے پتہ ہونا چاہیے کہ اللہ دی تسبیح بیان کر رہے ہیں تے انہاں لفظاں دا یہ معنی ہے، یہ لفظ میں جواب مخاطب نے کہ اللہ ہر چیز تو پاک ہے، اللہ ہر شریک دی شراکت تو پاک ہے، اللہ کے علاوہ کوئی الہ نہیں، اللہ کے علاوہ کوئی مشکل کشا نہیں۔ اللہ رب العالمین نے جو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے پریشانیاں آئیاں، مصیبتیں آئیاں، مکے والے نے آپ کو تانے دیتے میرے دیتے، آپ کو مجنون آکھیا گیا، نعوذ باللہ معاذ اللہ، آپ کو پاگل مجنون دیوانہ آکھیا گیا، جادوگر آکھیا گیا تے میرے پیغمبر تنگ دل ہو جاندے نے۔ لیکن اللہ رب العالمین نے اپنے پیغمبر کو تسلی دین واسطے قرآن مجید نازل فرمایا۔ اللہ فرماتے والا قد نعلم انک یضیق صدرک بما یقولون فسبح بحمد ربک وکن من الصاجدین واعبد ربک یاتیک الیقین۔ اللہ فرماتے ہیں میرا پاک پیغمبر انہاں دے تانیاں تو پریشان نہ ہو جائیں، انہاں دے مینیاں تو اپنا سینہ تنگ نہ کر لویں، اپنے دلوں تنگ نہ کر لویں۔ اے میرا پاک پیغمبر پریشانیاں آ جائے، مصیبت آ جائے، اگر تینوں کوئی مصیبت آفت پہنچ جائے فسبح بحمد ربک وکن من الصاجدین۔ اے میرا پاک پیغمبر پریشانی دی حالت دے اندر اللہ دیاں تسبیحاں بیان کریا کر، اللہ دیاں پاکیاں بیان کریا کر، اللہ دیاں تحمیداں بیان کریا کر، اور کثرت دے نال سجدے کریا کر حتیٰ کہ تیرے کول موت دا پیغام آ جائے۔ میرا اللہ اپنے پیغمبر نو کنا الفاظ دے اندر تسلیاں دے رہا ہے۔ اے میرا پیغمبر پریشانیاں آ جائے، مصیبت آ جائے تے اللہ دیاں تسبیحاں بیان کرن لگ جایا کر، اللہ دیاں حمداں بیان کرن لگ جایا کر، کثرت دے نال سجدے کریا کر۔ آن لے دیکھنا کہ ان الفاظاں دا معنی کیا ہے۔ اللہ رب العالمین ان الفاظ دا معنی اپنے قرآن مجید دے اندر سمجھا رہے ہیں کہ سبحان اللہ تے ادا کر دیندے ہو، انہاں دے معنیاں نو بھی سمجھیا کرو۔ اللہ فرماتے ہیں سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اے میرا پاک پیغمبر انہاں لوگاں نوں آندے جڑے لوگ اللہ دے بارے گلاں باتاں کردے نے کہ اللہ دی اولاد ہے، اللہ دا بیٹا عزیر ابن اللہ، یہودیاں نے کہہ دیتا کہ عزیر اللہ دا بیٹا جے، عیسائیاں نے کہہ دیتا کہ مریم اللہ دی بیوی جے، عیسائیاں نے کہہ دیتا کہ عیسیٰ اللہ دا بیٹا جے۔ اللہ فرماتے نے اے میرا پاک پیغمبر سبحان ربک رب العزت عما یصفون۔ اے میرا پاک پیغمبر کہہ دے اللہ پاک ہے، اللہ پاک ہے، اللہ ہر انہاں گلاں تو پاک ہے جڑیاں گلاں بیان کردے نے، انہاں اللہ ہر عیب تو پاک ہے، اللہ ہر اولاد بیٹا بیٹی تو
جیڑیاں گلاں آندے نے، اے یہودی جیڑیاں گلاں آندے نے، عیسائی جیڑیاں گلاں آندے نے کہ عزیر ابن اللہ، عزیر اللہ دا بیٹا دے، نہیں سبحان ربک رب اللہ پاک ہے، اللہ ہر شریک دی شراکت و پاک ہے۔ اور اللہ رب العالمین نے دوسرے مقام پہ، میں ہر وہ آیت پڑھاں گا جس آیت دے اندر سبحان دا لفظ آئے کہ اللہ پاک ہے، سبحانہ وتعالی عما یقولون علوا کبیرا۔ اللہ فرماتے نے جڑیاں یہودی گلاں آندے نے، جڑیاں عیسائی گلاں آندے نے، جڑے مشرکین مکہ آندے نے کہ اللہ دیاں بیٹیاں نے، اللہ فرمایا میرا پاک پیغمبر کہہ دے کہ جڑیاں گلاں آندے نے اللہ سبحانہ وتعالی اما یقولون علوا کبیرا۔ اللہ پاک جڑیاں گلاں آندے نے اللہ اس تو بلند ہے، اللہ اس تو اعلیٰ جے، اللہ اس تو برتر ہے، اللہ اس تو بلندیاں والا جے۔ تسبح له السماوات والسبع والارض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا۔ تسبح له، اللہ فرماتے نے او دنیا والو اس ستا زمین ستا آسمان دے اندر سبع سماوات والارض، ان ستا زمین ستا آسمان دے اندر جیڑی بھی مخلوق ہے، جیڑی بھی مخلوق ہے، حتیٰ کہ کیڑی چرند پرندے جن انسان سب اللہ دیاں تسبیحاں بیان کر دے دیں۔ او انسان ولکن لا تفقہون تسبیحہم، کیڑی اللہ دیاں تسبیحاں بیان کر دیجئے۔ ایک چرند پرندے جننے بھی جانور نے، موذی جانور نے، مچھلیاں بیان کر رہی ہیں، اللہ دیاں تسبیحاں بیان کر رہی ہیں۔ سمندر دے اندر 18,000 مخلوق نے، وہ بھی اللہ دیاں تسبیحاں بیان کر رہے ہیں۔ وَلَٰكِن لَا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ، لیکن تسی انہاں دی تسبیحاں سمجھ نہیں سکتے۔ سمندراں دیاں تہواں دے اندر، زمیناں دیاں تہواں دے اندر، اے ساری مخلوقات، اس زمین دے اُتے جتنی بھی مخلوقات ہے، جتنے بھی جانور نے، پرند چرند انسان نے، سب اللہ دیاں تسبیحاں بیان کر دے رہے۔ سبحان اللہ، اللہ تو پاک ہے، اللہ دیاں تسبیحاں بیان کر دے رہے۔ وَلَٰكِن لَا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ، لیکن تسی انہاں دی تسبیحاں سمجھ نہیں سکتے۔ اب تسی دیکھ دو آپ کوئی پانی لگان جائے سردیاں دے موسم دے اندر، گرمیاں دے موسم دے اندر، میڈک بول دے نہیں، میڈک دے بول دے آواز آ رہی ہے، لیکن سانوں نہیں سمجھ آ رہی کہ وہ بولن کیوں رہے نے۔ اللہ فرماتے نے کہ میریاں حمدہ بیان کر رہے نے۔ وَلَٰكِن لَا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ، تسی انہاں دی آواز تے سنتے ہو لیکن انہاں دی آواز سمجھ نہیں سکتے۔ اللہ رب العالمین نے آج لوگاں دا عقیدہ ہے، کئی گمراہ عقیدے والے لوگ آندے نے کہ کتب دے بغیر، گوشت پاک دے بغیر، نعوذ باللہ معاذ اللہ، اے زمین و آسمان دا نظام قائم نہیں رہ سکتا۔ جڑا اللہ رب العالمین ہر شریک دی شراکت تو پاک ہے، اللہ رب العالمین ایک خوبصورتی لائق نظام چلا رہے ہیں، زمین آسمانہ دا نظام چلا رہے ہیں، لکھاں کروڑاں سال گزر گئے نے، اللہ رب العالمین اس آسمانہ زمینہ دا نظام چلا رہے ہیں۔ اللہ فرماتے لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا، سبحان اللہ رب العرش عما یصفون۔ اللہ فرماتے نے او دنیا والوں، اگر اس
کائنات دے اندر اس زمین و آسمان دے نظام اندر اگر دو الہ ہوندے اگر دو رب ہوندے تے زمین و آسمان دا نظام درم برہم ہو جانا سی۔ آج تسی گھر دے اندر دیکھ لو، اگر گھر دے اندر ایک بائی نو سربراہ بنا دیتا جائے، اگر دو کٹھیاں نو بنا دیتا جائے، وہ آندہ میری گل مننی جائے، وہ آندہ میری گل مننی جائے۔ اگر علاقے دے دو ایم این اے ہو جان، ایک ایم این اے آکھے گا میری گل مننی جائے، دوسرا آکھے گا میری گل مننی جائے۔ اگر ملک پاکستان دی گل کر لو، اگر ملک پاکستان دے اندر وزیر اعظم دی کرسی تے نواز شریف نو بٹھا دیتا جائے، زرداری نو بھی بٹھا دیتا جائے، تے نال عمران خان نو بھی بٹھا دیتا جائے، وہ آکھے گا میری گل مننی جائے، وہ آکھے گا میری گل مننی جائے، وہ آکھے گا میری گل مننی جائے۔ اس پاکستان دا نظام دھرم برہم ہو جائے گا۔ لیکن اللہ رب العالمین نے بات سمجھا رہے نے، لا فسادتا، اگر زمین دے اندر دو الہ ہوندے، دو رب ہوندے، دو خدا ہوندے، اس زمین و آسمان دا نظام دھرم برہم ہو جاتا۔ لیکن اللہ فرماتے ہیں فسبحان اللہ رب العزت عما یصفون۔ لیکن اللہ پاک جیڑیاں ایک اللہ آخدے نے، اگے بھی اللہ رب العالمین ان معنی سبحان اللہ دا معنی سمجھا رہے نے۔ اللہ فرماتا اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذلکم من شیء فسبحان اللہ سبحانہ وتعالی عما یشرکون۔ او دنیا والو، وہی اللہ جے جڑا تانوں پیدا کردا جے، پیدا کر کے تسی دنیا تے آ گئے ہو، پھر تواڈے واسطے کھان پین دا سامان پیدا کردا جے، کھان پین دا ذریعہ بنادا جے، ثم یمیتکم، پھر تانوں موت دے دیندا جے، ثم یحییکم، پھر قیامت والے دن تانوں زندہ کرے گا۔ اگر اللہ حال من شرکائکم من یفعل ذلک، کوئی ہے دنیا دے اندر جڑا یہ کام کر کے دکھا دے وے، پیدا بھی کر دے وے، پیدا کر کے انہوں رزق بھی دے دے وے، پھر انہوں موت بھی دے دے وے، پھر انہوں زندہ بھی کر دے وے؟ کیا ہے کوئی ان ایسے کام؟ حل من شرکائکم من یفعل ذلک، ہے کوئی جڑا ایسے کام کر کے دکھا دے وے؟ اللہ فرماتا نہیں، فسبحانہ وتعالی عما یشرکون۔ اللہ پاک جڑا تو شرک کر دے ہو، اے شرک نہ کریا کرو۔ اللہ پاک، اللہ دے علاوہ کوئی الہ نہیں، اللہ دی شریک کوئی شراکت دار نہیں، اللہ دی ربوبیت دے اندر کوئی شراکت دار نہیں۔ اللہ سارے معبوداں تو پاک، اللہ کے اللہ خدا ہے، اللہ کے اللہ ہی داتا دے، اللہ نال مل کے اس کائنات دا نظام کوئی نہیں چلانے والا، اللہ کے نال مل کے لوگوں کو زندہ نہیں کرنے والا۔ فسبحانہ وتعالی عما یشرکون۔ اللہ پاک حضرت یونس علیہ السلام اللہ دیا تسبیحاں بیان کر رہے ہیں، جنیاں میں آیات بتلاوت کیتیاں نے، ان آیات دے اندر اللہ رب العالمین نے سبحان اللہ دا معنی بیان کیتا۔ اور لوگوں سبحان اللہ دا معنی کیا؟ اللہ پاک ہے، اللہ دے علاوہ کوئی الہ نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی غوث اعظم نہیں، اللہ اولادہ دینے والا، اللہ نے پکارا سننے والا، اللہ دے علاوہ کوئی لگادہ دینے والا نہیں، اللہ دے نال مل کے کوئی اولاد دینے والا، کوئی پکار سننے والا نہیں۔ فسبحان اللہ، اللہ پاک ہے۔ حضرت یونس
علیہ السلام مشکل آ گئی، پریشانیاں آ گئی، مچھلی دے پیٹ اندر چلے گئے، ان کارتے کی پہنے اللہ رو پکار کر رہے ہیں، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہ تیرے علاوہ کوئی الہ نہیں۔ دیکھو یونس علیہ السلام دا کی دام اللہ نو اللہ تیرے علاوہ کوئی الہ نہیں، اس مشکل دے کول نجات دلانے والا تیرے علاوہ کوئی نہیں، اللہ تو پاک بے شک میں ہی ظالماں دے وچوں سا۔ اللہ دیاں تسبیحاں بیان کر رہے ہیں، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ دعا کرے اپنی دعا دے اندر اس کلمے نو پڑھ لوے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ بخاری دی روایت، اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ اپنی دعا دے اندر اس کلمے نو بھی شامل کر لوے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہ رب العالمین تے لازم ہو جاندہ ہے اللہ اس بندے دی دعا نو کدی بھی رد نہیں کریا کر دے۔ جڑا بھی کوئی دعا منگے اس دعا نو اپنی دعا دے اندر ضرور شامل کریا کریں۔ یہی بات اللہ رب العالمین نے فرمایا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا۔ اے ایمان دا دعویٰ کرنے والوں، اللہ دا ذکر کریا کرو، بہت زیادہ ذکر کرنا جس طرح دا ذکر کرنے دا حق ہے، وسبحوہ بکرۃ واسیلا، اور صبح و شام اودیاں تسبیحاں بیان کریا کرو۔ ایک کہنے والا ہے ذات تیری سبحان اللہ، نالے بات تیری سبحان اللہ، تیرا دیتا ہر کوئی کھاندا ہے، کوئی نعمت خوب ہٹاندا ہے، تیرے بعد نہ کوئی عطاندا ہے، سب تیرے نے احسان اللہ، نالے بات تیری سبحان اللہ، نالے ذات تیری سبحان اللہ، تیریاں نعمتاں ایک دو چار نہیں، کر سکتا کوئی شمار نہیں، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ دیا انیاں نعمتاں نے کسی انہاں نعمتاں دا شمار بھی نہیں کر سکتے، تیریاں نعمتاں ایک دو چار نہیں، کر سکتا کوئی شمار نہیں، کسے نعمت دا انکار نہیں، ہے سب تیرے تو قربان اللہ، نالے ذات تیری سبحان اللہ، نالے بات تیری سبحان اللہ۔ جڑا پیار تیرے وچ کھو جاوے، سب چھڈ کے تیرا ہو جاوے، جڑا پیار تیرے وچ کھو جاوے، سب چھڈ کے تیرا ہو جاوے، تیرے بوئے تے آن کھلو جاوے، اونوں بخش نہ تیری شان اللہ، نالے بات تیری سبحان اللہ۔ حضرت سلیمان علیہ السلام اللہ رب العالمین نے کتنی بادشاہ دے نال نوازیا، داؤد علیہ السلام، حضرت سلیمان علیہ السلام دے بعد محترم پہاڑ نو توڑ دے، پہاڑ فوراً ریزہ ریزہ ہو جاندا، لوہے نو جدھر بھی موڑنا چاہتے موڑ لیندے، اللہ رب العالمین نے طاقتاں عطا کر دتیاں
سلیمان علیہ السلام نبی اللہ رب العالمین نے جنہ ویلنا دے تابع کر دیتا ساری مخلوقات چرند پرند جانور جنی بھی مخلوقات ساری سلیمان علیہ السلام دے تابع کر دیتی حتیٰ کہ صحابہ حضرت سلیمان علیہ السلام دے تابع کر دیتا جدھر سلیمان چاندے ہوانا دا رخ موڑ لیندے ایک دن حضرت سلیمان علیہ السلام تخت سوار میں ایک میں روایت بیان کرنے لگا ایک تخت بارے بنی اسرائیل دی روایت پتہ نہیں جھوٹی یا سچی محدثین نے روایت کی ہے کہ حضرت سلیمان علیہ السلام دا اتنا بڑا تخت کہ اس تخت دے اتے 30,000 کرسیاں نصب سن اتنا بڑا تخت ہے جہاں سلیمان علیہ السلام ہوا دے ذریعے جدھر بھی موڑنا چاہتے موڑ لیندے ایک سلیمان علیہ السلام تخت جا رہے ہیں بلندیاں دے اندر نے تھلے لکڑ لوہار لکڑ نو کٹ رہا ہے آرے نال لکڑ نو چیر رہا ہے تے جدوں نے سلیمان علیہ السلام دا تخت ویکھیا ہواواں دے اندر جا کے اڑدا ویکھیا تے اپنی اس لوہار دی زبان چوں نکل جاندا سبحان اللہ اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے کہ تمہارے داؤد نے شان عظمتاں دے نال نواز دتا بادشاہ دے نال نواز دتا ہوا نے آواز حضرت سلیمان دے کنا تک پہنچا دیتی حضرت سلیمان علیہ السلام اپنا تخت اس لوہار دی طرف جا کے کھڑا کر دیتا اس لوہار دے کول آ گئے تو لوہار پریشان کہ میرے کول ساری کائنات دا بادشاہ اس ساری سلطنت دا مالک میرے کول کھڑا ہے اے جسم تے کپ کپی تاری ہو گئی جو حیران ہو گیا سلیمان علیہ السلام آندے نے او اللہ دے بندے پریشان نہ ہوئی ایک دو جملہ کیا میں ہوا دے اندر جا رہا سا او جملہ میرے کنا دے اندر آ کے پہنچ گیا او جملہ اپنی زبان کو دوبارہ دوہرا دے او لوہار پریشان او پریشانی دے حالت دے اندر او کلمہ نو بول جاندا تھوڑی دیر جن سوچ وچار کر کے آندا سلیمان علیہ السلام جی اے اللہ دے پیغمبر جی اے اللہ دے نبی جی میں کلمہ آکھیا سی اے اللہ سبحان اللہ اللہ تو پاک ہے کیا لے داؤد نو تو اتنی شان شوکت نال نواز دتا ہے حضرت سلیمان علیہ السلام مسکرا جاندے نے او آندے نے او اللہ دے بندے اے کلمہ تو اپنی زبان جو ادا تے کر لیا ہے لیکن اس کلمے دی تینوں فضیلت دا نہیں پتا اگر کلمہ ایک پرڑے دے اندر ڈال دیتا جائے ساری کائنات ایک پرڑے دے اندر ڈال دیتی جائے تے اس کلمے دا وزن زیادہ ہے اس کلمے دی وجہ تو اس کلمے دے ادا کرن دی وجہ تو اللہ رب العالمین نے تینوں بہت ہی عظیم تر بلند مقام عطا کر دیتا ہے لیکن اسی اپنی زبان کو ادا تے کر لیتے ہیں لیکن معانی دا کوئی پتہ نہیں ترجمے دا کوئی پتہ نہیں اس کلمے دے مفہوم دا کوئی پتہ نہیں کہ کلمہ سانو کی مخاطب ہو کے آخر ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اور میں اس کلمے دی فضیلت بیان کرنے لگا اللہ دے پاک پیغمبر نے فرمایا غرست لہو نخلتوں فی الجنہ جڑا بندہ ایک دفعہ اپنی زبان چوں سبحان اللہ ادا کردہ غرست لہو نخلتوں فی الجنہ اللہ رب العالمین اس بندے دا درخت جنت دے اندر لگا دیتے ہیں لیکن وہ درخت عام درخت نہیں دنیا والا درخت نہیں اللہ دے پاک پیغمبر نے اس درخت دی فضیلت فرمائی او درخت دی لمبائی چوڑائی دے بارے دسیا کہ اے میرے صحابہ جنت دے اندر ایک ایسا درخت ہے کہ آدمی سبحان اللہ کہتا ہے اللہ وہ درخت لگا دیتا ہے اگر اس درخت دے نیچے اگر اس درخت دے سائے دے نیچے ایک تیز رفتار برق رفتار جس طرح بجلی چل دی ہے اس طرح برق رفتار گھوڑا تیز رفتار گھوڑا بھی 100 سال تک دوڑتا رہے
دی چھا نہیں مکدی، سایہ نہیں مکدا۔ اتنا بڑا درخت ایک باری سبحان اللہ آکھیا ہے، اللہ رب العالمین جنت دے اندر درخت لگا دیندے نے، لیکن اسی زبان جو ادا کر لینے ہیں، فضیلت کوئی نہیں سمجھتے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، یسبح مئۃ تسبیحۃ فیکتب لہ الف سنۃ۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ اس کلمے نو 100 دفعہ اپنی زبان چ روزانہ آکھ دیندا ہے، اللہ رب العالمین اس بندے دے نام اعمال دے اندر 1000 نیکی درج کر دیندے نے۔ مسلم دی روایت 100 دفعہ اپنے بیٹھا ساڈے ویلے بندے بیٹھے رہندے نے، گفتگو کرتے رہندے، گپاں مارتے رہندے نے، اودی چگلی کر لئی، اودی چگلی کر لئی۔ اس چگلی کرن تو بہتر ہے، گناہ کرن تو بہتر انسان فارغ وقت دے اندر اللہ دیاں تسبیحاں بیان کر لوے، اللہ دیاں حمداں بیان کر لوے، مفت دیاں نیکیاں مل جان گیاں، وقت بھی بچ جائے گا۔ اب دیکھو نا وقت ایویں لنگ رہا پتہ کوئی نہیں، صبح کاروبار دے گئے، شام نو آ کے سو کے، وقت جلدی جلدی میں لنگ رہا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے قیامت دی نشانی بھی بیان کیتی ہے کہ قیامت دے قریب اے وقت جلدی گزر جائے گا، اے رستے قریب ہو جان گے، اے وقت ٹائم قریب ہو جائے گا، جلدی جلدی دے اندر وقت گزر جائے گا۔ آ دیکھو اسی بیٹھے رہنے ہیں، دکان تے بیٹھے ہیں، فجر ہو گئی، زور ہو گئی، عصر ہو گئی، مغرب ہو گئی، عشاء ہو گئی، پتہ کوئی نہیں، کاروبار کیتا کہ رام نہ بیل پلنگ تے سو گئے، دن گزر گیا، پتہ نہیں کی کیتا، کی اللہ دی عبادت کیتی، کی اسیاں جن دے اللہ دا ذکر کیتا، کوئی پتہ نہیں۔ نانا میرے بھائی، اے موت دا کوئی پتہ نہیں، اے موت دا پیغام پتہ نہیں کس وقت پتہ آ جائے۔ اس واسطے اپنی زبان نو ہر وقت اللہ دے ذکر نال رکھیا کر، تیری زبان ہر وقت اللہ دے ورد نال جاری رہے، اللہ دیاں تسبیحاں تیری زبان چوں نکل رہی ہون۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ جدوں جنت دے جنتی چلے جان گے، جو جنتی جنت دے اندر چلے جان گے، انہاں دا سا آئے گا، ہر سا تے سبحان اللہ الحمدللہ نکلے گا۔ جنت دے اندر سا آئے گا انسان نو، ہر سیکنڈ دے انسان آٹومیٹکلی اللہ رب العالمین جنت دے مشیناں فٹ کر دیں گے، آٹومیٹک انسان نو کہن دی ضرورت نہیں پڑنی، انسان دے جسم چوں، انسان دے سا دے وچوں آٹومیٹکلی اے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر دے وظیفے نکلدے رہن گے۔ انہیاں فضیلتاں والے کلمات دے، اس واسطے فارغ اوقات دے اندر، فارغ وقت دے اندر اللہ دیاں تسبیحاں کر لیا کرو، اے حمدہ بیان کر لیا کرو۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ دن دے اندر ایک دفعہ ایک کلمہ آکھ دیندا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، جڑا بندہ ایک کلمہ اپنی زبان تو دل دے اندر ایک دفعہ آکھ دیندا یا کثرت نال آکھے گا، قیامت دا دن ہوئے گا، اس بندے دے سرٹیفکیٹ جہنم دے جاری ہو جان گے۔ اللہ رب العالمین اس بندے واسطے جہنم دا سرٹیفکیٹ عطا کر دیں گے۔ ایک کلمہ آڑ بن جائے گا، دیوار بن جائے گا، آکھے گا اللہ میں اس بندے نو جہنم دے اندر نہیں جان دینا، میں اس بندے نو جہنم دے اندر داخل نہیں ہون دینا۔ اللہ تمہارا کے علم ہے، اللہ پوچھے گے او کلمے کیوں، ایو کلمہ آکھے گا زبان حال دے نال کرے گا، اے اللہ اس بندے نے دنیا دے اندر اس کلمے دے نال میرا ورد کثرت دے نال کیتا سی، مینوں کثرت دے نال ذکر کردا رہیا سی، ایدی زبان تے کثرت دے نال سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، جڑا بندہ ایک کلمہ آکھے گا جہنم دے آڑ دے اندر دیوار بن جائے گا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ جڑا بندہ سبحان اللہ و بحمدہ، مسلم دی روایت، اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ 100 دفعہ سبحان اللہ و بحمدہ
100 دفعہ ادا دن دے اندر ورد کردا ہے، اللہ رب العالمین اس بندے دے سارے صغیرہ گناہ معاف کر دے گا، اگر جو گناہ سمندر دی جگ دے برابر کیوں نہ ہون اس کلمے دے ادا کرن دی وجہ تو، لیکن کلمہ وہی ادا کرے گا، اے نہ کلمے دا ورد وہی ادا کرے گا جڑا نماز دا پابند ہے، بے نماز نے کلمے دا ورد نہیں کرنا کیونکہ انہوں فائدہ ہی کوئی نہیں، بے نہ ورد نہ کلمہ دا ورد بندہ ہو کرے گا جڑا بندہ 5 وقت دا نمازی بھی ہوئے گا، 5 نمازہ بھی پڑھے گا، ہر نماز نال 100 دفعہ دی تسبیح بھی کرے گا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم۔ اللہ نے پاک پیغمبر نے فرمایا، امام بخاری رحمہ اللہ تعالی اس آخری حدیث نو اپنی حدیث دی کتاب دے اینڈ تے لیا کے بیان کیتا تاکہ پتہ لگ جائے آنے والے لوگاں کہ دی فضیلت کیا ہے۔ اس واسطے میں کتاب تے آخر تے روایت کیتا کلمتان حبیبتان الی الرحمن، 2 کلمے ایسے نے جڑے رحمان و محبوب نے تے ترازو دے اندر بہت زیادہ وزنی نے، ثقیلتان فی المیزان، میزان دے اندر باری نے، خفیفتان علی اللسان، لیکن زبان جو ادا کریے تے آسانی دے نال ادا ہو جاندے نے، زبان تکلیف بھی محسوس نہیں ہوندی، ٹائم بھی تھوڑا لگدا ہے، وقت بھی تھوڑا لگدا ہے، جڑا بندہ ادا کردا ہے اللہ رب العالمین وہ بندہ بھی محبوب ہے تے بڑے کلمات بھی محبوب نے، قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین اے اعمال دے اندر گناہ ہی گناہ ہون گے، اے بندے دے نام اعمال دے اندر برائیاں ہی برائیاں ہون گیاں، اللہ فرمان گے میرے فرشتوں ادا نام اعمال ذرا غور دے نال دیکھو، ادا نام اعمال ذرا غور دے نال دیکھو تو غور دے نال نام اعمال دیکھیا جائے گا، اے نام اعمال دے اندروں ایک کلمہ نکل آئے گا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ فرشتے آکھن گے اے اللہ اس بندے نے دنیا دے اندر ایک دفعہ ایک کلمہ اپنی زبان جو آکھیا، اللہ فرماندے نے او میرے بد فرشتوں اس بندے نے دنیا دے اندر ایک ہی دفعہ میرا ذکر کیتا، اپنی زبان کے ذکر دا ورد کیتا، اللہ رب العالمین اس بندے نے جنت دا سرٹیفکیٹ عطا کر دے۔ اس واسطے ان کلمات کی فضیلت کو سمجھیے اور ان کلمات کے معنی کو سمجھیے کہ یہ کلمات سانو کی مخاطب میں سبحان اللہ، اللہ تو پاک ہے، ہر شریف دی شراکت تو پاک ہے، اللہ کے علاوہ کوئی الہ نہیں، اللہ کے علاوہ کوئی مشکل کشا نہیں۔ اس واسطے سے فارغ اوقات دے اندر ان کلمات کا ورد کریے، انشاءاللہ آئندہ جمعہ الحمدللہ کی فضیلت بیان کی جائے گی۔ دعا ہے کہ اللہ رب العالمین سن کلمات کا کثرت دے نال ورد کرنے توفیق عطا فرمائے۔